السلام علیکم میری یوٹیوب فیملی نوں۔ تے پیسے کمان دا نا بہت ہی آسان طریقہ لے کے آئی، تہاڈے نال انشاءاللہ شیئر کردی ہاں۔ اور جیہڑے میرے بھین بھائی اور بچے جیہڑے گھر دے وچ فری بیٹھے آ نا، اوہ گھر بیٹھ کے فری تے نا پیسے کما سکدے آ۔ کداں کما سکدے آ کہ اک B9 game آ، اوہنوں تسی انسٹال کرو گے تے انشاءاللہ اس توں تسی پیسے وی کما سکو گے۔ اوہ تسی وی کھیلو، انسٹال کرو، دیکھیے انشاءاللہ۔ اور جیہڑے بھین بھائی فری بیٹھے آ، بچے بیٹھے آ نا گھر دے وچ، اوہ فری بیٹھ کے وی نا پیسے کما سکدے۔ B9 game the link ساڈی ڈسکرپشن دے وچ لگیا ہوئے گا۔ تسی اوہدے تے کلک کرنا، نیا پیج اوپن ہوئے گا اور رجسٹرڈ لکھیا ہوئے گا، رجسٹر تے کلک کرنا۔ اوتھے جا کے تسی اپنا فون نمبر جیہڑا تسی چلا رہے ہو، 0 مس نہیں کرنی، تے تھلے پاسورڈ اپنے کولوں پانا وا۔ اور سب توں پہلے جدوں گیم تہاڈے موبائل چ آ جائے گی نا، اس توں بعد تسی جدوں کھیلنا، کھیلن توں پہلے نا 300 روپیہ تہانوں لگانا پینا وا۔ تے 300 روپے لگان توں بعد جیہڑی تسی گیم کھیلنی، اس توں دگنے تسی پیسے وی کما سکو گے۔ اور جدوں پیسے کڈھانے، تسی ایزی پیسہ، جاز کیش یا بینک اکاؤنٹ دے ذریعے تسی کڈھا سکدے ہو۔ اور ایہہ جیہڑی گیم آ نا، فیک نہیں ہیگی۔ تے اسی وی پیسے کما رہے، تے تسی وی پیسے کماؤ تے انشاءاللہ گھر دے جیہڑے مسئلے مسائل نے نا، بہت حل ہو جان گے۔ ایہہ گیم فیک ہوندی نا، تے اسی ایہدے تے نا کدی وی ویڈیو نہیں بناندے۔ جے اس تے فائدہ ہو رہیا، اس کر کے اسی ایہہ کہیا کہ چلو ساڈے بھین بھائیاں دا وی فائدہ ہوئے، اس لئی ویڈیو بنائی ہے۔